دی حاضری کہ اسیں روویے نہیں تاں کی کریے، ہو جگ توں وکھرا زان گیا۔ اسیں روویے نہیں تاں کی کریے، ہو جگ توں وکھرا زان گیا۔ انج ہوونی نہ جیویں ہو گئی اے، کھا دل نوں بہوں ارمان گیا۔ تے اسیں وسدے عامر اجڑ گیوسے، اسیں وسدے عامر اجڑ گیوسے، ٹر محفلاں دا پردھان گیا۔ اسے دینہہ توں شہر ویران دسیندا اے، جس دینہہ توں ٹر رحمان گیا۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ہک دوہڑا ہور جناب، کہ دل بڈھے نہیں ہوندے، رنگ شکلاں دے تبدیل ضرور ہو ویندن۔ تے سک انہاں دی عامر کھا ویندی، جیہڑے اکھ توں دور ہو ویندن۔ تے سجناں دیاں بے پروائیاں توں شیشے دل دے چور ہو ویندن۔ بندے پتہ نہیں سنگت دا مڈھ بن کے پچھے کیوں مغرور ہو ویندن۔ ہک دوہڑا جناب مہر فیصل حیات جپا صاحب، پروفیسر صاحب ساڈے بہت ہی پیارے دوست ہن اور مہربان ہن، انہاں دی فرمائش تے جی۔ ٹائم کوئی نہیں دوہڑے دا، گھر آ کے سن لویا۔ کہ توں قاصد کوڑ مریندا ہیں، ایہہ بالکل سکدا ہو نہیں۔ تے گلہ نہ کر میریاں سجناں دا، میری سوچ دماغ توں کھو نہیں۔ تے انجے آکھ چا پڑھن نہیں ہویا، پٹھے کھوہ ظلماں دے جو نہیں۔ بھلا ایہہ وی عامر ہو سکدا ہے، سدا میں تے آوے او نہیں۔ بہت شکریہ، بہت مہربانی۔